الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین المعصومین ولعنۃ اللہ علی اعدائہم وغاصب حقوقہم الی یوم الدین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین صلوات صلوات سارے صاحبان پڑھو صلی اللہ یا اللہ محمد و آل محمد دا واسطہ شہیدان کربلا دا صدقہ مارے جا حسین دی انہاں دے بھائیاں دی اس صفحے ماتم بچھائی علماء و ذاکرین دی پڑھائی خرد و کلام پیر و جوان زن و مرد دی حاضری اپنی بارگاہ عبادت شمار فرما انہاں دے رزق مال جان اس برکت عطا فرما انہاں دے بچیاں دیاں حیاتیاں دراز فرما بیمار کربلا دا واسطہ جڑے بیمار ان شفا عطا فرما مال خدیجۃ الکبریٰ دا صدقہ جڑے مقروض ان انہاں دے قرضے دی ادائیگی دا سامان فرما علی مولا و آقا دی ولایت امامت خلافت وصایت دا واسطہ جڑے ذہنی گھریلو خاندانی معاشرتی طور تے پریشان ہیں انہاں دیاں پریشانیاں دور اور کافور فرما فلسطین دے شہداء نو جنت الفردوس عطا فرما زخمیاں نو صحت کاملہ و عاجلہ عطا فرما اسرائیل اور امریکہ نو تباہ و برباد فرما جڑے زائرین مشی تے ویندیاں یا آندیاں ایکسیڈنٹ نال یا رستے چ یا مشی کردیاں شہید ہوئے انہاں نو جوارے شہدائے کربلا نصیب فرما جڑے ہو کے آئے قبول فرما جڑیاں آنکھیں سکدیاں بندوبست فرما بارہویں سرکار حجت جل ظہور فرما اس مجلس آزادہ ثواب مارے جا حسین دے بزرگاں دے روح پرفتون عطا فرمائندیاں جنت الفردوس عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار نعرہ تکبیر سبحان اللہ 5-7 بندیاں اللہ اکبر آکھیا ہے دوئے آزاد حسین تھا دبے آئی نماز پڑھی کرو تسی چھڑا اللہ دے نام لونا ہی پسند نہیں پہ کر دے تے پھر سونے موسم وچ اللہ ساگ صرف گالی تے گلے واسطے دیتا ہے صرف الیکشن وچ رڑن تے کھپن واسطے دیتا پلاں تے ہوٹلاں تے دیریاں تے بولن واسطے دیتا ساگ دا زور سینے دی تاڑ زبان نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت فرمائندے بیان مار ذاکر حسین صاحب مار ریاض حسین بھائی 12 یا 17 بھائی اسلم 5 دا فرق 12 تے 5 17 تے 5 دا فرق تا رہنا ہے پیا گل سمجھنی میں ادھروں پوچھو تو میں تا نہ 12 دا قائل ہاں نہ 17 دا قائل ہاں
اجے 12ویں نائی بنی، 17ویں نائی بنی، ربیع الاول نائی بنیا، اجے چند ہائی کوئی نہ ستارے، نہ زمین، نہ آسمان، نہ سورج، نہ مہینے، نہ گھنٹے، نہ گھڑیال۔ سونا پیا فرمیندے شیعہ سنی کتاباں چ کنت نبیا و آدم بین الماء والتین، میں اس ویلے بھی نبی ہاں جدو آدم دی مٹی مٹی چاہائی، پانی پانی چاہائی۔ بسم اللہ مہربانی۔ وہ تے ربیع الاول تے 12 تے 17 کیڑی شے، اس دا جانشین تے خلیفہ کون ہونا چاہیے ہے؟ کچھ بندے بیٹھے جڑے کتاباں دا مطالعہ کر دیں یا کتاباں نو سمجھ دیں، او دا جانشین بھی فرمیندہ ہے کنتو ولین و بین الآدم ماء والتین، میں علی اس ویلے بھی ولی ہاں جڑے لے آدم دی مٹی مٹی چاہی، آدم دا پانی پانی چاہی۔ اچھا اگا تھوڑا جہا وہ پاڑا کر گئے قلت وقت دی وجہ تو، میں تا آکھیا دسے سن موڈی تھوں بدھا نے بے پیغمبر فرمائندے جے میں سجدہ کردہ تا تو انہیں یار سجدہ کر، جے میں رکوع کردہ تا تو انہیں یار رکوع کر۔ انہاں پھر تو انہوں آکھیا ہے سجدہ تے رکوع کر۔ اے ننے دسیا بھئی رسول رکوع کیویں کردہ آئی، رسول سجدہ کیویں کردہ آئی، رسول قیام کیویں کردہ آئی، آیا رسول قیام انج کردہ آئی یا انج کردہ آئی؟ تو گل دی سمجھ آندی پئی؟ بس اتنا کی فرق ہوتا ہے میرے بھائیوں۔ عرضے پیا کرداس بروز معاشر سوا نیزے تے سورج 50,000 سال دا دن، اللہ پوچھسی ہاں بھائی تو انو کہیں آکھے آئی کہ تسی قیام انج کیتا کرو، کو گل دی سمجھ آئیے؟ تو انو یہ گل کہیں کیتی آئی بھئی تسی انج پڑھی کرو، اے اکسن بارے الہا بھائی الطاف حسین تسی اسے لے کوئی نہ آئے، میں گل اتھو شروع کیتی ہے۔ آزاد حسین گجرادہ پہ رسول فرمایا سجدہ ان کرو جویں میں کیتا ہے، نماز ان پڑھو جویں میں پڑھی ہے، مڑ صرف وہ نماز تے سجدے تے رکوع والے پاسے وگ گئے۔ اے نہیں دسیا رسول رکوع کیویں کیتا ہے، رسول سجدہ کیویں کیتا ہے، رسول قیام کیویں کیتا ہے۔ معاشر دا دہاڑا ہے، اللہ پوچھتا ہے تو انو کہیں آکھیا ہے تسی نماز وچ قیام ان کرو، انہاں آکھنا ہے سانو ساڈے امام ان تا ڈھیرے نہیں امام، ان جتنیاں مسیتاں اتنے امام، جیڑی جا چنگی ہوئے قبضہ کرنا ہے اتھائیں اللہ دا گھر چا بنائیو، نال اپنی بیٹھک تے کوٹھا ہی پا لو، اتھے ہی تو انو امام لبسی، ان تا امام ہی ڈھیرے مگر انہاں دے مسلح دے امام چاریں، کچھ بیٹھے ہو جیڑے سمجھ دے ہو امام ابو حنیفہ مالک حنبل شافی تے نبی آدھا ہے اون پڑھو جی میں پڑھی ہے، جے نبی ہاتھ بن کے پڑھی ہے نبی کھول کے نہیں پڑھی، جے نبی ہاتھ کھول کے پڑھی ہے نبی ہاتھ بن کے نہیں پڑھی۔ وہ کان والی گل دا تینوں پتہ لگدا ہے، ایک کانے چ نہیں کیتی، نبی نے روز کم از کم 5 ویری پڑھی ہے تے پڑھائی ہے، ذہن تے زور دی گیا ہے، مکے چ پڑھائی ہے، مدینے چ پڑھائی ہے، بدر چ احد چ خندق چ خیبر چ پڑھائی ہے، شب ہجرت جماعت کرائی ہے، پڑھائی ہے، میرا بھائی پیغمبر نے پہاڑاں تے جماعت کرائی ہے، نبی نے غاراں چی پڑھائی ہے۔ بسم اللہ، روز ایک ویری نہیں، کم از کم میں پیانا 5 ویری، تہجد تے باقی چھوڑ دیو، روزانہ 5 ویری، صبح دے ڈھل دیاں، پچھلے پیر مغرب تے عشاء لے تے 63 سال، یار گل تو سمجھو تو صحیح نا، 63 سال نماز دیں چڑھ دیاں دیں لاندیاں،
ہزار سفر مقام تے مکے مدینے پڑھی تے پڑھائی ہے سانو مسلمانوں اج تائیں پتہ نہیں پیا لگتا انج پڑھائی ہے پڑھی ہے یا انج روز 5 ویری تے دیاں 63 سالاں سانو اج تائیں سمجھ نہیں آئی پوچھیا بھائی سی تانوں کہیں آکھے آئی انج پڑھو میرے اللہ سانو ساڈے امام ابو حنیفہ آکھے آئی چلو ٹھیک ہو گیا تسی دسو بھائی تانوں کہیں آکھے آئی ایتھے نہیں تھے ایتھے بن کے پڑھو سانو ساڈے امام شافی آکھے آئی تریاں تو پوچھیا تانوں کہیں آکھے آئی دنی دے ہیٹھ ہاتھ بن کے پڑھو سانو ساڈے پہلے امام آکھے آئی سنیاں مالکیاں پڑھ دے وہ بھی حتایاتین آدھے وہ بھی خیر من النومین مگر پڑھ دے کھول کے ایرام بدے ہوئے ہوندن تے کھلے ہاتھ ہوندن تو سمجھ دے سارے ہی شیعہ نہیں ہوندے امام مالک دے منع والے ہوندن انہاں تو پوچھی سی تانوں کہیں آکھے آئی یہ نہیں پڑھو انہاں آکھنا سانو ساڈے امام مالک آکھے آئی ساڈے کولو پوچھی ہونا ہے ہاں بھائی تانوں کہیں آکھے آئی کھول کے پڑھی کرو انہاں آکھنا ہے یا اللہ سانو ساڈے پہلے امام مولا علی فرمایا کھول کے پڑھو سانو ساڈے دوجے امام فرمایا امام حسن کھول کے پڑھو سانو ساڈے تریجے امام فرمایا حسین علیہ السلام کھول کے پڑھو ابو حنیفہ تو اللہ پوچھسی تینوں کہیں آکھیا انہوں آگ دنی دے ہیٹھ بن کے پڑھیں وہ آکھسی میرے اللہ مینوں آکھیا کہیں نائی میں رسول دی وفات تو 76 سال پیچھے جمعیا بسم اللہ میں تینوں یہ دسنا چاہنا رسول کی میں پڑھی ہے رسول خود فرمائندن تو این پڑھ جی میں مینوں پڑھ دیاں ڈٹھائی کہ پیغمبر دی حدیث ہے ابو حنیفہ آکسی بارے الہ میں تو نبی دی وفات تو جمعی 76 سال پیچھے ہاں میں فلانے تو سنیا فلانے تو اچھا ہی دلا گیا دوے تو پوچھی سی امام شافی تو تینوں کہیں آکھے آئی آکسی میرے اللہ میں نے آکھیا کہیں نائی میں رسول دی وفات تو 97 سال پیچھے جمعے ہیں ایک سال دا مولی انور علی ذمہ دار ہے میں فلانے تو سنیا فلانے تو ہاں بھائی تینوں کہیں آکھے آئی انہوں آکھے تھے بن کے پڑھیں میرے اللہ مینتا امام ابو حنیفہ امام حنبل امام شافی آکھے آئی تینوں کہیں آکھے آئی وہ آکسی میرے اللہ میں نے آکھیا کہیں نائی میں نبی دی وفات تو 102 سال پیچھے جمعے ہاں میں فلانے تو سنیا فلانے تو امام مالک تو پوچھیا ویسی تینوں کہیں آکھیا یہ نہیں پڑھ وہ ساکھنا میرے اللہ میں نے آکھیا کہیں نائی میں رسول دی وفات تو 117 سال پیچھے جمعے ہاں میں فلانے تو سنیا فلانے تو آؤ نشیاں آؤ تو انہوں جو کہیں آکھے آئی ہاتھ کھول کے پڑھی کرو سانو مولا علی آکھیا مولا حسن فرمایا مولا حسین فرمایا علی حسن حسین جواب دیو علی عرض کر سین بولنا نصیبہ لے آئیں میرے اللہ جواب میں علی دے ماں یا میرے شہزادے حسن تے حسین دے میں نہیں این بابا نہیں جے ایتھو نام علی دی صدا نہ نکلے مولی انور علی پڑھے ہی کچھ نہیں اسے لے اللہ فرمے سی یا علی من جواب دی ضرورت ہے تو دے یا تیرے شہزادے دے ون امام حسین ودے امام حسن ودے آدن بارے الہ اسی سنیا کسے تو نہیں محمد ساڈا نانا آئی پردہ نماز آئی ویندہ سجدے چائی اسی کانڈ کے سوار ہوندے آسے جی میں اپنے نانے محمد نو ہاتھ کھول کے پردیاں ڈٹھا ہے انہیں اپنے حسینیاں تے بابے علی دے منن علیاں نو حکم دیتا ہے ہاتھ کھول کے پڑھی کرو بہت بڑی مہربانی جنہوں نماز دے 5 ٹائم تے لفظ نماز ہی چنگا نہیں لگدا وہ نعرہ مرین دیں کدے بھی نہ مرین دے تو میری کوئی انہاں نال زد دے عرضے کردہ اے تا ہو گیا ہو گیا بھئی تو آڈی تا ہوندی نہیں وہ بھئی ساڑی کیوں نہیں ہوندی اگر تو سا کٹھی پڑھ دے ہو بل سمجھو بچے بال انہیں کدھا ہی ہلائی نہ چھوڑے سلہ عارضی رکھی ہوئی ہیں نا ان خیال کرے میں ادھر
तुसी तो जोर असर ते मगरिब इशा कट्ठी पढ़ते हो? बिल्कुल कट्ठी पढ़ते हैं। आखे होंदी नहीं नमाज ही बातिल है। पहला हज मैं सन 1980 गया। मेरे शहर का अहले सुन्नत का सदर आई शेख गुलाम रसूल, ओदा पोतरी उत्थे ही हाफिज, वो हुण आयो अजकल घर महाराजे वड्डी सारी कोठी पाई सऊदीया के पैसे नाल। उस मेरी दावत की तो मैं पूछया बाबा आखे इथाई फौत होया है। तो मैं आख्या दफन कित्थे कीता है? आखे कीता जन्नतुल बकीए चाही पैसे दे के। ते बाबा इत्थे है कोई ना, ये तैनू कोल मिले ही ना, सारे कोल मेरे नंबर है, जे गल झूठी होवे मैनू फोन च करी। हाँ हाँ ते मैं आख्या ते क्यों? आखे पैसे लैके जन्नतुल बकीए दफन करेंदे, आमदे दे आंदे, एक पाउडर जे दवाई सटेंदे, वो लाश इन्ने सुहा जी बन वेंदी है, मुठ भर के या बुक भर के परा सट्टी ओदी थारे पैसे लैके बे नू दफन च कीता। जन्नत हाँ हाँ मैं अपने लफ्ज़ों का जिम्मेदार हाँ। मिंबर रसूल तो मैं कसम कदे नहीं चाहिए, सज्जियों खब्बियों अलम होवन ते रसूल पाक का मिंबर ते हुसैन का मिंबर होवे ते बंदा इत्थे कसम चाहे। तो उस जी एडे कोई कमला है। उस तू मैं आख्या तेरा बाबा मैनू मिले आई हज ते, उस तू पहले हज ते वो मिलिया गर्मियां तदा भी हज है 2-1 का टाइम आई। गल होंदी पई है कट्ठी पढ़न वाली। पहलू तो कैसेट वेखना ऐसे च जदों मेरे कोल है तुहाडे कोल भी है, जे कोल है मौली इसहाक प्रिंसीपल फैसलाबाद अहले हदीस का, वो अदा रसूल कट्ठी भी पढ़ी है, वो अदा रसूल अलहदा अलहदा भी पढ़ी है। वो पिया अदा रसूल खैबर कट्ठी पढ़ी। इन आखिया जंग आई इस्तरारी हालत आई, उस आखे रसूल बदर कट्ठी पढ़ी। ए आदे नादे जंग आई उत्थे भी खतरा आई कट्ठी पढ़ ले। आखे रसूल ए जनाब मदीने कट्ठी पढ़ी आई। वो आदा भाई किताबा वाले लिख देन उत्थे गड़ा लथ होया ही तां कट्ठी पढ़ ली। उन्होंने मोल भी पिया आदा किताबों के हवाले दे के भाई मगरिब इशा मक्के च कट्ठी पढ़ी। आखे उथे अनेरी खुली हुई आई। मैं आख्या शेख साहब मैनू ये दस 2 बजे नमाज पढ़ आया? उस आख्या मैं दोवें पढ़ आया। मैं आख्या वो केड़ियां? आखे जोहर असर। मैं आख्या सानू आदे है तुहाडी बातिल नहीं होंदी, आप इत्थे कट्ठी पढ़ी है? आखे इत्थे हो वेंदी है। मैं आख्या वो क्यों? आखे रसूल इत्थे कट्ठी पढ़ी आई। मैं आख्या चंगी नमाज है रसूल दी, अरफात कट्ठी पढ़दा है, कुकड़ हट्टे ते गियलपुर ते रोडू फोड़ फोड़ के पढ़दा है। बिस्मिल्लाह गल तो समझो ना जी। हालांकि असी कट्ठी पढ़ी कदे नहीं, वो कट्ठी तो ये नहीं पढ़ी 8 रकात नमाज पढ़ता जोर असर वाजिब कुर्बतान अल्लाह अल्लाहु अकबर। तुहाडे चो इन जेड़ा कोई पढ़ता है हाथ खड़ा करो। कोई नहीं ना, बोलो तो सही यार बोलो। मैं कोई पुछदा पिया कहीं नहीं पढ़ी, मैं तो और गल पिया करे ना। कट्ठी तो इंज होंदी है 7 रकात नमाज पढ़ता मगरिब इशा वाजिब कुर्बतान अल्लाह। असी तो पहलू 4 जोर दे तस्बीह ताकीबात दुआ सजदा शुक्र वत असी असर पढ़ी। पहलू 3 फर्ज मगरिब दे तस्बीह 2 नफल वत असी इशा पढ़ी। असा कट्ठी कदा पढ़ते हैं? मौली इसहाक ने दस दिता है बाहर ना हो अर्जे करना चाहना ना 12 ना 17 ना रसूल इंज पढ़ीए। जे इंज पढ़िया साधु कसम चवा लो सानू अली कदे ना आख्या हसन ते हुसैन खोल के पढ़ो। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। इो पता चकर रसूल पढ़ी किवें, मसले हल हो गई सन। सलवात पढ़ो एक बारी मिल के। चिर ताईं जीवो, खुश रहो, आबाद रहो, खुर्रम रहो, शाद रहो। एक बारी होर सलवात पढ़ो। बारे दीगर सलावत। बिस्मिल्लाह खैर हो। इंजन भाई रासन 15 एक मेरी पारों मैं इन्हों के सारे बुजुर्गों नाल पढ़िया है। मरहूम फिदा हुसैन जंडील, दबीर पाकिस्तान नजर हुसैन जंडील, खुदा मगफिरत फरमावे। एडा नेक बंदा
گھر مراجے دے راویں نہ تو مینوں ملے تے پوچھے تو بغیر نان ویندے جنہاں دی وفات ہی زور تے اثر. میں اگے گل نماز دی چھڑی کھلوتا دبیر پاکستان انہاں دے گھر دن انہاں دے بزرگ ہیں مینوں پاک کے زور اثر دی نماز پڑھ دے ہم مسلے تے روح پرواز کر گئی ہے. نماز واجب ہے یا پڑھی کر ہر کہیں تے واجب ہے پڑھی کر. میں مہربان ہاں عرضیں کردہ گزارشیں کردہ میرا بھائی امام پیغمبر پاک دا نواسا امام حسین مینوں سمجھ نہیں آندی سندھ تسی میں جان دیو میں توانو پتہ جو کچھ ملک تے دنیا چھوڑے مولی انور علی مجلس سجدہ دسیندا ایک اوٹھ دی ایک لات کٹی گئی ہے. 3 مہینے سوشل میڈیا نے اوٹھ بھی دکھایا ہے او دی کٹی ہوئی لات بھی دکھائی ہے. حضرت صالح علیہ السلام دی ڈاچی والے پاسے بھی تاریخ سنائی ہے نے تے جنوں پارا چنار وچ پچھو ڈکیاں بن کے پسے گردن ایڈی داڑھی دے نال چھری پھیر کے اللہ اکبر پڑھ کے ذبح کیتا ہے او دی تصویر ہی نہیں وکھیندے. او دا جرم کے ہائی حسینی بھی ہائی تے علی آلہ بھی ہائی. جرم ہوتا ہی ہو نہیں کہ خیال ہے پارا چنار آلے ہوں پاکستان آلے ہوں دنیا آلے ہوں ذکر حسین نام علی نو مٹاون دے واسطے جنہاں تاریخ آندی ہے انہاں نال میں گل پیا کردا. بنی امیہ نے 100 سال لایا ہے بنی عباسیہ نے 80 سال لائے متوکل نے زور لایا ہے مامو رشید نے زور لایا ہے ہارون رشید نے زور لایا ہے مستعین بلے نے زور لایا ہے معتمد بلے نے زور لایا ہے مستنصر بلے نے زور لایا ہے معتز بلے نے زور لایا ہے مادی بلے نے زور لایا ہے. کائنات دے وڈے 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 بلے نام حسین ذکر علی نہیں مٹا سکے. پارا چنار تے پاکستان دیاں بلیاں دے کو لکوے نام علی تے ذکر حسین مٹ سکدا ہے. بسم اللہ. مہربان بہت ہی بڑی مہربانی بہت ہی بڑی مہربانی. اللہ اکبر یا رسول اللہ. جرم کے ہائی اچھا جیڑا صرف نام علی لیندا ہے ذکر حسین سندا یا حسین نو روندا ہے او دی یہ حالت کیتی ویندی ہے تے انہاں خود علی تے حسین نال کے کیتا ہو سی. مصائب نہیں اجے انہوں تھوڑا جا سوچ تا صحیح نا. سال ہا سال تو سندا پیا حسین غریب حسین بڑا ہی غریب. مولی انور علی تینوں دسے حسین کیڈا امیر ہے. شیعہ دا ذاکر نہیں شیعہ دا شاعر نہیں شیعہ دا خطیب نہیں شیعہ دا کلیپ نہیں ولی ہند پہ آدھا ہے اجمیری دین ہستو حسین. اے اتھے او دا چھو نہیں بڑھا یقین جانا ہے لے سنت تے ولی ہے اگو آدھا ہے دین پناہ ہستو حسین. ذاکرین بھی اسویہ نے حسین بادشاہ اج کل اصطلاح عام ہے اے بھی کوئی اسی یہ نا نہیں رکھیا. اج میری پہ آدھا ہے شاہ است حسین. اتھے دل دی تسلی نیس ہوئی آدھا ہے بادشاہ است حسین شہنشاہ است حسین سرداد نہ داد در دست یزید حقا کے بنا لا الہ است حسین. کرمالیا تو حسین ایڈا وڈا بادشاہ ہے کچھ مولود نان کیوں امیر ہون دن داد کیوں نہیں کچھ داد کیوں امیر ہون دن نان کیوں نہیں. چونکہ نان کے اندر رقبہ ہویا کنولٹ ہویا کہ نا دا نان کے اندر نہ ہویا شادی ہو گئی داد کیوں مربع ڈھائی گئے. حسین نان کیوں داد کیوں ایڈا وڈا امیر ہے جے دی نانی دا لقب ملیکۃ العرب ہے. تو کتنے کا میرا چلان تھا
थोड़े बंदे अली का नारा मारे दूए चुप कर गए हो। अज कल आम है शुगर भी चेक करनी होवे या हैपाटाइटिस चेक करनी है या ब्लड चेक करना है, आधे नूं ना इन्हें सोई मार के थोड़ा जिहा खून लेंदे आधे घंटा एक बहु लिबार्टरी ही देंदे ए पॉजिटिव नेगेटिव फलाना फलाना ब्लड फलाना है, घंटा भी लगता है पैसे ही लगते हैं। सानू तो 1400 साल पहले हसनैन का नाना ज़हरा का बाबा नुस्खा दस गया है, पैसे भरन की लोड़ नहीं, इंतजार करन की लोड़ नहीं। बड़े मजमे च अली का नाच आ, सज्जे ही वेख ला खब्बे ही वेख ला अगे ही वेख ला पिछे ही वेख ला, चेहरियां नूं वेखिया ब्लड का पता लग गई सी हलाली ब्लड केड़ा है ते हरामी केड़ा है। मंजू पता है इस मजमे चु कहीं भी अपना ब्लड नेगेटिव वाले पासे नहीं लेके बहना हो सक अली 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 हुसैन नान क्यों एडा वड्डा अमीर है, हुसैन दाद क्यों के एडा वड्डा अमीर है, जेदे बाबे दा लकब है अमीर कायनात। न कमले आए न झल्ले आए न साडा मुबालगा है, जेदे बाबे का लकब है अमीरुल मोमिनीन। जेड़े चुप बैठे हो तू अमीर ओनू जानना है, जद कोल फार्चूनर होवे तू अमीर ओनू जानना है, जदी गड्डी वड्डी होवे तू अमीर ओनू जानना है, जदी एक कोठी महारा आले ते दुई कबीर आले त्री मुल्तान चौथी साहिवाल पंजवीं फैसलाबाद छेवीं लाहौर सतवीं ओदी कोठी इस्लामाबाद होवे। कायनात सिर्फ पाकिस्तान नहीं, कायनात दे अमीरां दियां कोठियां कट्ठियां कर, कायनात दे अमरीका रूस चीन सारे मुल्क गिन ला उन्हां दे अमीरां दियां। अगले दिन ऐसे वेदा पियाम बरो नाई दा बादशाह जेड़ा है सुल्तान वो भी मुसलमान मुल्क है, ओदा जहाज सारा सोने दा है, ओदी कार सारी सोने दी है, ओदियां लैटरीना सोने दियां, ओदे सारे दरवाजे सोने दे। सारे बादशाह ते अमीरां दियां कोठियां कट्ठियां कर, हुसैन बादशाह दे अमीर कायनात बाबे अली मौला दे बंगले दी एक सिल दे बराबर नहीं। अली दे बंगले दा नाम है खाना है काबा। मोमिनीन हजरात मार साहबान गरीब बिरादरान मेतला हजरात सिपरा सारे ही साहबान तू बहु वड्डा अमीर जानना है, जे 30-40 नौकर महाराज भाई रियाज हुसैन तू बहु वड्डा अमीर जानना है, जे 30-40 नौकर कबीर आले 50-60 नौकर मुल्तान होवे 70-80 नौकर लाहौर होवे 100-150 नौकर इस्लामाबाद होवे। किताबां चाखें भी खा सकना, मैं सुनी सुनाई कदे नहीं, मैं रट के कदे नहीं, ना मेरी वो एज है। ओनू तू बहु वड्डा अमीर समझना है। जिम्मेदारी दे जुमले जिथों सूरज तलू होना शुरू होंदा है, अली बादशाह अमीर दे नौकर वसना शुरू होंदे, जिथे सूरज वही लांदा है उतू ताई अली दे नौकर वसदे पे। कदे कदे तो काम तेनू पंदा ही उसी MP MNA नाल ओ नहीं ते वडेरियां नाल जी ओदे डेरे ते वन्ने ते इन्हें जोर करके बह वने कुर्सी ते मुंशी उसी बंदे ढेर आ गए तू साडा अपना एक कुर्सी छोड़ चा तो पर हमाचे ते लग वन गरीब शोदा हमाचे ते वग वंदा बंदे हो आए मुंशी करनी लगा उस आख्या हमाचा छोड़ चा तो पर वो पीड़ा ते मूड़ा पे वो उथे वग गया होर एक टोली आ गई तू अपना पीड़ा ते मूड़ा ही छोड़ चा और पर उसे चाला तले रख के बह वन। वो गरीब उठी वंदा बह वंदा गुरबत देरे ते बोलने नहीं देंदी, गरीब दिल च आधा बैठा होंदा जेदा नौकर एडा कमीना है एदे सिरदार च कोई रजालत होमनी है। सिरदारां दा पता लगदा ही नौकरां तू, जे अली अमीर दी शराफत दा पता करना है ओदे जिबरील जाए शरीफ फरिश्ते नौकर नहीं।
مومنین زندہ باد، سادات عظام زندہ باد، موالیان حیدر کرار زندہ باد۔ میں تیرے علاقے چ بھی سارے حسین جہانیاں دیگر کلخانیاں چھوندن پڑھیاں، اپنے علاقے جان دن قریشی سیال کتنے ایم پی ایم این اے ڈی سی اے سی وغیرہ کے خیال ہے 500 بکرا کو لئی سن، 6 مجھی کو لئی سن، 8 کٹے ذبح کر لئی سن شیلم تے کلخانی تے، 10 وچھے ڈھا لئی سن۔ حسین ایڈا وڈا بادشاہ ہے جیدہ دسترخوان 80 کلومیٹر ہے۔ یہ حسین بادشاہ دے فضائل تے نعرہ لاون تا تیرا دل بڑھ گیا ہے تے نعرہ انجلا جنہیں 20 سفر نو کربلا تے نجف 85 کلومیٹر سے لگتا ہے، جنہاں دے ہاتھ سلامت ہیں۔ لبیک یا حسین، لبیک یا حسین، اے نبی کا لخت جگر نور عین پیدا کر، زہرا کا لال علی کے دل کا چین پیدا کر۔ تیرے یزید سے پارا چنار تک لاکھوں یزید ہیں موجود، میرے حسین سا کوئی حسین پیدا کر۔ حسین جا کوئی تاں ہوئے جو دی بطول جے یمہ ہوئے تاں، حسین جا کوئی تاں ہوئے جیو دی خدیجۃ الکبریٰ جئی نانی ہوئے تاں، جیو جئی ماں اوہ جئی اولاد، جیو جئی ماں اوہ جئی اولاد۔ ماں ہوئے میسونہ اولاد ہوندی ہے یزید، ماں ہوئے بطول اولاد ہوندی ہے حسن تے حسین۔ فضائل حسین دی آخری سطر 85 کلومیٹر ای دسترخوان ہے، جیڑا گوشت جیڑی قسم دا کھامے فری۔ میں 6 دفعہ حج تے گیا، میں کوئی سالار نہیں حاجیاں دا، میں حاجیاں لے کوئی نہیں ویندا، میں 6 دفعہ ہی کربلا گیا، شام اتنی دفعہ ہی گیا۔ اس واری بھی 17 لاکھ ہر حاجی تو لے آنے۔ سوشل میڈیا تسی نہیں ویکھیا بھائی؟ ذاکر حسین دستے پین 950 بندہ حاجی دھوپتے ترے تو مردہ پہ ٹھڈا پانی تا مانو یاد کرے نا، گرم پانی بھی نہیں دے سکے۔ تے حسین او بادشاہ جے دے چیلن تے جیڑی بوتل پیویں فری، جیڑا شربت پیویں فری، جیڑا مشروب پیویں فری، جیڑی دوائی لویں فری، ڈاکٹر فری، ادویات فری۔ میرے کو کسے سننی پوچھیا اگلے دن گھر موڑے چ میں 26 سفر کوئی 40-50 باسدو دے رکی ہوئیاں، 8-10 ہزار دا مجمع چوک مولی انور علی 22 سال ہو گئے پڑھ دیا۔ بعد ایک سننی پوچھتا ہے مولی صاحب وجہ کے ہے؟ میں کہا وجہ ایو کو جے میرے کو کہیں پوچھیا اتھے تو صرف 65-70 لاکھ ہوندہ ہے، پیسے بھی لیں دیں مڑ ترے تے بھوک ہوندی ہے، ادھے 6-7 کروڑ ہوندہ ہے، پیسے بھی کوئی نہیں لیں دے۔ سانو دستا صحیح اتھوں دے بادشاہ دا نا کے ہے؟ میں کہا اتھوں دے گورنر دا نا عباس ہے، بادشاہ دا نا حسین ہے۔ اس تو اگا پڑھا تھا وہ میری زیادتی بن دی ہے، زیادتی کرنا نہ چاہندہ جے دے چیلم تے، اچھا امام حسین دے چیلم تے وینو عیسائی بھی کھاندے اتھوں، سکھ تے ہندو بھی پیندن، انگریز بھی آئے ہوندن تے پیندن۔ 6 کروڑ نو جیڑا اتھے بھی شربت مہیا کرتا ہے اسے دا 6 مہینے دا اصغر ہے۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ میں صرف آج جملہ مکمل نہیں کیتا، تیری ہائے بھی نکل گئی۔ جوانہ جوانی مانے
اصغر دی اماں، اصغر دا بابا، اصغر دیاں پھوپھیاں تیرا ماتم، تیری ہائے، تیری ہنج قبول فرماوے۔ کربلا لیاں دی پیاس تے رومن والا والی کربلا تینو موت دی پیاس تو محفوظ رکھے، جے دے 1400 سال تو بعد چیلم تے کروڑاں بندے شربت پیون والے اسے دا پوترے دریائے فرات دا کنارہ ہے کربلا کدھی مینو آدم سالار باقی زوار بھی لالی سن کروڑ سرگو دے دے مولی انور علی تھائیں سن دو جملے تا سنا چاہ جڑا آجے بھی نہیں رو سکیا کافی دیر دا بیٹھا اسے نیتیں میں آکھیا دریائے فرات میں تا پاکستان چو آیا ہی تینو علامہ دیں گے بسم اللہ مولا تیری ہائے ہنج قبول فرماوے، امام تیرا ماتم قبول۔ میں آکھا آج جی تے ٹھاٹھا مار کے واندھا پہ آئیں اسے لے کی دے گیا ہیں جیڑے ویلے حسین دی 4 سالاں دی تھی ہر خیمے چ ایک ویری گئی آئی، المحالے دے خیمے چ 9 ویری آئی آدھی آئی چاچے نو آکھو پانی لے آوے، اصغر برا دیاں مٹھی بند۔ اللہ لعنت اللہ علی القوم